اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اک دیہاڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم، محسن کائنات، فخر انبیاء، خاتم النبیین سرکار دی بارگاہ چ اک شخص حاضر ہویا۔ ٹٹا دل سی، چہرہ لتھیا ہویا سی، بال بکھرے ہوئے سی، چہرے تے رونق کوئی نہیں سی، اکھیاں چ چمک کوئی نہیں سی، جسم چ سکت کوئی نہیں سی، اعضاء ڈھلے سی۔ ویکھ کے ای پتہ لگدا سی کسے ڈاڈھے پریشانی چ، ڈاڈھی حیرانی چ۔ لیکن بارگاہ ایسی چ گیا جتھے ایہناں ساریاں دا حل سی، جتھے لتھے چہرے آلیاں نوں خوشی نصیب ہو جاندی آ، غربت چ ماریاں نوں امیرت نصیب ہو جاندی آ، بدبختاں دے نصیب چنگے ہو جاندے آ۔ جیہڑے طالب ہوندے آ، اوہناں دیاں جھولیاں بھر دتیاں جاندیاں، جیہڑے سائل آ، اوہناں دے سوال پورے کر دتے جاندے۔ تو بارگاہ نبوت چ جا کے اوہنے فریاد پیش کیتی، یا رسول اللہ، میرے حالات بڑے ماڑے آ، دنیا نے میرے توں پچھا کر لیا وا، میں ذلیل ہو گیا، میں غربت دی چکی چ پس گیا۔ دو وقت دی روٹی میسر نہیں، میرے بچے وی بھکھے تے میں وی بھکھا، تے میرا گھر وی اجڑیا تے رونق وی کوئی نہیں۔ سرکار، میں ایس دنیا چ اینا اداس آں، اینا اداس آں کہ میں تہانوں دس نہیں سکدا۔ سرکار، میرے واسطے کوئی نسخہ تجویز کرو تاکہ میں وی زندگی چ واپس آ جاواں۔ تو سرکار نے جدوں اوہدی بات سنی تو اپنی نبوت دی زبان چوں ارشاد فرمایا کہ اے شخص، توں فرشتیاں دی تسبیح توں کیوں غافل آں؟ توں اوہ الفاظ دی ادائیگی کیوں نہیں کردا جیہدی برکت نال تمام دنیا والیاں نوں رزق دتا جاندا؟ توں ایسی تسبیح توں کیوں غافل آں؟ توں اوہناں الفاظ توں کیوں دور آں؟ توں اوہناں الفاظاں دی تسبیح کیوں نہیں کردا؟ شخص نے آکھیا، یا رسول اللہ، تسی ارشاد فرماؤ۔ تو آپ نے جیہڑے کلمات ارشاد فرمائے، اج وی حدیثاں چ موجود نیں۔ الفاظ نیں، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم و بحمدہ، استغفر اللہ۔ سرکار مدینہ فرمایا، توں صبح دی نماز توں بعد ایہدی تسبیح کیوں نہیں کر لیندا؟ اگر توں ایہدی تسبیح کر لوں گا، تیرے دن پھر جان گے، تیرے توں غربت نس جائے گی، تیرے چہرے تے وی رونق آ جائے گی، تینوں رزق اینا عطا کر دتا جائے گا کہ توں رج جائیں گا، تیریاں نسلاں وی رج جان گیاں۔ سرکار دے ارشاد دا مفہوم ایہہ آ کہ تیرے دن ای پھر جان گے، تیرے توں مصیبتاں دور ہو جان گیاں، رزق دی تنگی دور ہو جائے گی۔ ایہہ دنیا والیاں نے اگر تیرے توں پٹھ کر لئی اے، دنیا والیاں نے اگر تیرے توں منہ پھیر لیا، تے مالک کائنات تینوں اینا دے گا، اینا دے گا، تیرے دن سنور جان گے۔ اوہ شخص ایہہ نسخہ لے کے آ گیا۔ اوسے دن توں سرکار دے دسے کلماتاں دی ادائیگی شروع کر دتی۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم و بحمدہ، استغفر اللہ۔ ایہہ لفظ دی ادائیگی شروع کرتی، اوہدے دن پھرنے شروع ہو گئے۔ اج ہور، کل ہور، پرسوں ہور۔ مسبب الاسباب تے اللہ دی ذات آ۔ انسان نے جتھے نیت وکھاؤنی یا کوشش کرنی یا ہتھ ہلاؤنا یا حرکت کرنی، برکت تے اوس مالک کائنات نے دینی آ۔ اوہنوں سرکار دے ایہناں کلمات تے یقین اینا سی کہ ہجے اوہنے ادائیگی شروع نہیں سی کیتی، اوہدے اندر جذبہ پیدا ہو گیا کہ میرے کول دنیا دی ہر نعمت آ گئی اے، کیونکہ یقین اینا سی سرکار دے دسی ہوئی گل تے۔ تے اوہ شخص اوس توں بعد تھوڑی دیر وچ ای اینا مالدار ہو گیا کہ دولت دے ڈھیر لگ گئے، کوئی دولت نہ سانبھی جاوے۔ اوہ اچھی حالت چ آ گیا۔ تو حضرات گرامی، کیسے کیسے نسخے ساڈے کول آ، کیسے کیسے کلمات ساڈے کول آ، لیکن اسیں اج وی محتاجی دی چکی چ پس رہے آں۔ او بھڑوے، او کجھ وی نہیں کر سکدے، سرکار دی کسے ایہو جیہی گل تے ای عمل کر لئیے، او ساڈے دن پھر جان، ساڈے توں غربت دور ہو جاوے، ساڈے نصیب چنگے ہو جان، اسیں مسائل دی دلدل چوں ہو سکدا نکل جائیے۔ اس کائنات دے سب توں عظیم کلمات ساڈے کول آ، لیکن اسیں پس رہے آں، ذلیل ہو رہے آں۔ کیوں ہو رہے آں؟ کیونکہ اسیں اوہناں تے عمل نہیں کردے۔ تو اج دی بات ایہہ ای آ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم و بحمدہ، استغفر اللہ۔ ایہدا ورد شروع کریے اور یقین دے نال کریے، ان شاء اللہ تعالیٰ راحتاں مل جان گیاں، روزگار مل جائے گا۔ ان شاء اللہ تعالیٰ دنیا دی تنگی وی ختم ہو جائے گی، آخرت دی تنگی وی ختم ہو جائے گی۔ تو بات چنگی لگی ہووے، کمنٹس ضرور کریا جے۔ مکھن جٹ نوں اجازت دیو۔ اللہ ذات تہانوں حفظ و امان چ رکھے، پناہ چ رکھے۔ جے کوئی بے روزگار اے، تہانوں اللہ دی ذات روزگار عطا فرماوے۔ اجازت چاہواں گا۔ اللہ حافظ۔ السلام علیکم۔